أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الذين يظنون أنهم ملاقو ربهم وأنهم إليه راجعون الذين يظنون وہ لوگ جو یقین گمان رکھ دینے انہم ملاقو ربہم بے شک وہ اپنے اللہ دے نال ملاقات کرنے والے ہیں وَأَنَّهُمْ إِلَيْهِ راجعون اور بے شک وہ اپنے اللہ دی طرف ہی لوٹنے والے ہیں۔ صدق اللہ۔ سامعین محترم، حاضرین محتشم، اللہ الرحمن دی حمد و ثنا دے بعد آرام جا، سکون ایمان، غمخار آسیاں، ممدوح قدسیاں، سرخیل نوریاں، رحمت عالمیاں، امام الانبیاء والمرسلین، خاتم النبیین، شفیع المذنبین، حضور رحمت للعالمین، میرے اور تواڈے پیارے آقا اور پیر و مرشد اور ساری انسانیت دے ہادی و رہبر جناب حضرت محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم جی دی ذات اقدس، روضہ اطہر اور قبر انور تے جس قدر آپ سرکار علیہ السلام دے شیان شان ہن اللہ عز و جل رحمتاں برکتاں اور درود و سلام دی برکہ دا نزول فرمان۔ سب مل کے محبت اور عقیدت دے نال کہیے آمین۔ برادران اسلام، خواتین و حضرات، اللہ الرحمن نے جن و انس نو اپنی عبادت دے واسطے پیدا فرمایا۔ عبادت ہر اس چیز اور ہر اس ادا دا نام ہے جنوں اللہ الرحمن پسند فرمان اور اللہ اپنے بندے تے راضی ہو۔ عبادات دے اندر بدنی عبادت بھی ہے، قولی عبادت بھی ہے، مالی عبادت بھی ہے، لیکن ان تمام عباداتوں اہم قلبی عبادت ہے۔ اگر دل تو عبادات دے اندر تسکین، شوق اور ذوق اور حضور قلبی نہ ہوئے تے باقی ساریاں عبادتاں مردہ اور بے روح نظر ہوں۔ تمام عبادات دا سرچشمہ دل دی عبادت، اور دل دی عبادت اللہ الرحمن دے نال حسن ظن، خیر دی امید اور اچھا گمان۔ سنن نبی داؤد دی روایت آمینہ دلال علیہ السلام نے فرمایا حسن الظن من حسن العبادہ، بے اللہ دی طرف اچھا گمان رکھنا بہترین عبادت ہے۔ اللہ سانو نصیب فرما۔ یہ دل دی کیفیت بڑی عجیب ہے۔ اگر دل درست تے سارا جسم اور جسم دے سارے اعمال ہی، یہ میں نہیں کہہ رہا، حضرت سیدنا نعمان بن بشیر رضی اللہ تعالی عنہ فرماندے نے، میں آمینہ دلال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے کول حاضر ساں تے میرے مصطفیٰ علیہ السلام نے فرمایا فی الانسانی مضغۃ، انسان دے اندر ایک لوتھڑا، ایک گوشت دا ٹکڑا ایسا ہے، اذا ہی صلحت و سالمت، اگر او
درست ہوئے، او ٹھیک ہوئے، او فرما بردار ہوئے، سالم لہا سائر الجسد، اگر او درست ہے تے سارا بدن ہی درست ہے۔ اور آمینہ دلال علیہ السلام نے فرمایا اگر دل درست نہیں تے پھر کچھ بھی درست نہیں۔ اللہ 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 ساڈے دلاں دی درستگی دا اہتمام فرما۔ اصل بات تو دل دی عبادت دی۔ ایک اور موقع امام مسلم رحمہ اللہ اپنی صحیح مسلم دے اندر 6543 نمبر تے جو روایت نقل فرماندے نے او دے الفاظ ذرا نوٹ فرما لینا۔ آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم اپنے صحابہ دے اندر تشریف فرمانے تے میرے آقا علیہ السلام انہاں عبادتاں ریاضتاں نیکیاں تے نیک اعمال دی قبولیت دا تذکرہ فرما رہے سن۔ میں حدیث پاک دے وچ پڑھے ہے میرے آقا جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم اپنے صحابہ نو مخاطب فرماندے نے بلکہ خبردار فرماندے نے تے آقا فرماندے نے ان اللہ لا ینظر الی صورکم و اموالکم، اے کائنات دے او باسیو اللہ نہ تواڈیاں صورتاں نو دیکھ دینے نہ تواڈے مالاں نو دیکھ دینے، اللہ دی بارگاہ دے اندر نہ تواڈیاں شکلاں شباہتاں دی قدر و قیمت نہ تواڈیاں دولتاں تے تواڈے مال دی قدر و قیمت ولیکن ینظر الی قلوبکم و اعمالکم، اللہ الرحمن دیکھ دینے تے تواڈے دل نو دیکھ دینے، اللہ دی نگاہ پیندی ہے تے تواڈے اعمال تے پیندی ہے۔ اس واسطے عرض کیتا ہے جے دل درست ہے تے پائیو سارا کو جی درست ہے، اگر دل درست نہ ہوئے تے کوئی چیز بھی درست نہیں ہوندی، اور گل اگر عبادتاں ریاضتاں دی کریے تے مالی عبادتاں ہون یا بدنی عبادتاں ہون، زبان دیاں عبادتاں ہون یا عقائد و نظریات دیاں عبادتاں ہون، جب تک حضور قلبی انہاں عبادتاں دے اندر شامل نہیں ہوندی، منو ایس کتاب دے اتارن والے کبریا دی قسم ہے اللہ دی بارگاہ دے اندر انہاں عبادتاں تے انہاں ریاضتاں دا مل کوئی نہیں جے پیندا، اور دل دی حضور قلبی یقین کامل دا نام ہے۔ دعا کریا کرو جی میں سانو ایک دوسرے تے ٹرسٹ ہے، اعتماد ہے، ایک دوسرے تے بھروسہ ہے، یقین ہے، دعا کریا کرو اللہ اپنی ذات دا یقین بھی سانو نصیب۔ میں انشاءاللہ الرحمن اج دے اس عظیم و شان خطبہ جمعہ دے اندر اے ہو گزارش تو اڈی خدمت دے وچ کرنا آیا کہ لوگو اللہ دے کولوں اچھی امید رکھیا کرو، اللہ ساڈے دلاں نو اے امیداں نصیب فرما دین۔ قرآن کریم دا جو مقام میں ابتدا دے وچ پڑھے ہیں اللہ فرماندے نے اے میرے محبوب پیغمبر محمد صلی اللہ علیہ وآلہ وسلم سونےو اپنی زبان نبوت و اعلان فرما دیو الذین یظنون انہم ملاقو ربہم وانہم الیہ راجعون۔ او لوگ جڑے اللہ الرحمن دے پیارے، اللہ الرحمن دے منظور نظر، اللہ الرحمن دے مقرب ترین نے الذین یظنون، اے لوگ اونے جڑے یقین تے امید رکھ دینے
انہم ملاقو ربہم، ایک وقت انہیں انہاں نے اپنے پروردگار دے نال ملاقات کرنی ہے۔ پروانے او قرآن دے اس مقام دی تشریح میں حدیث پاک دے وچوں کر دیا، میرے تے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم آقا اپنے صحابہ دے نال مخاطب نے، اے میرے صحابہ کل قیامت دا دن ہوئے گا، پتہ جے اللہ الرحمن اپنے بندیاں دے نال پہلی گل کیڑی فرمان گے تے بندے اپنے اللہ جی دے نال کلام کیڑا فرمان گے۔ توجہ، صحابہ عرض کر دینے اللہ دے نبی جی، اللہ تے اللہ دے رسول علیہ السلامی بہتر جان دینے، فرمایا پروانیوں نوٹ کر لو، قیامت دا دن ہوئے گا، اللہ اپنے بندیاں دے نال جیڑی پہلی گفتگو فرمان گے، جیڑی پہلا کلام فرمان گے، پہلی بات اللہ جیڑی اپنے بندیاں نو مخاطب فرمان گے، اور میرے بندو کی چاندے سو، پہلا کلام اللہ الرحمن، میرے بندو کی چاندے سو، بندے عرض کرنگے اللہ تو اڈی ملاقات نو پسند کرنے سا، اللہ اللہ کیوں میری ملاقات نو کیوں پسند کر دے سو؟ الذین یظنون انہم ملاق ربہم وانہم الیہ راجعون، اے لوگ جڑے اللہ دی ملاقات دی امید رکھ دینے، اللہ تیری ملاقات دی امید اس واسطے رکھنے سا، اللہ تسی ساڑے گناہاں نو معاف فرمان والے، اللہ تسی ساڑیاں خطاواں تو درگزر فرما دین والے، تے میرے اللہ ارشاد فرمان گے اچھا میرے تو اتنی چنگی امید رکھی ساجے، جاؤ میرے بندے ہو میں اپنی رحمت دے نال تواڈے گناہ معاف فرما دی، رب دے کولو اچھی امید رکھے آ کرو، اللہ ساڑے سارے دے زندگی دے صغیرہ کبیرہ زاری پوشیدہ گناہ معاف فرما۔ توحید دا مسئلہ بڑا اہم مسئلہ ہے، اللہ الرحمن نو ایک مننا، لیکن توحید دا بھی تے مفہوم سمجھو نا، توحید دا اصل مطلب ہے اللہ پاک دی ذات، اللہ پاک دی صفات عالیہ اور اللہ الرحمن دے اسماء مبارکہ تے حسن ظن ہوئے، اے یقین ہوئے کہ میرے اللہ اگر نہ چاہن کوئی نہیں کر سکدا، جے میرے اللہ عطان تے آن تے بولو کوئی روک سکدا، اے ہے توحید باری اللہ اللہ۔ قرآن کریم دا ایک اور موقع فرمایا وَأَحْسِنُوا، ایک ڈیفینیشن ہے دی نیکی کرو۔ امام سفیان ثوری رحمہ اللہ دی تفسیر میں عجیب پڑھ رہا سا، اور فرمان دینے وَأَحْسِنُوا، اللہ دے کولو چنگی امید رکھیا کرو، اللہ ہوئے گا کی اللہ پاک تو چنگی امید رکھنی، آج دے جمعہ دا موضوع ہے اللہ دی توفیق۔ وَأَحْسِنُوا إِنَّ اللَّهَ يُحِبُّ الْمُحْسِنِينَ، جڑا اللہ پاک دے کولوں چنگی امید رکھ دے لوگو اللہ دے نال بڑی پیار کر دے جے، اللہ پاک کو دے نال بڑی محبت فرمان دے جے۔ وَأَحْسِنُوا، حسن ظن رکھیا کرو، وَأَحْسِنُوا، اللہ پاک دے کولوں چنگی امید رکھیا کرو۔ میں ایک دو مثالہ نہ دے دیا، میرے تے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ السلام، حضرت جابر بن عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ تو یہ روایت صحیح ابن حبان دے وچوں فرماندے نے، میں حضور علیہ السلام دی وفات تو 3 دن پہلے آقا علیہ السلام دے کول بیٹھا سا، میرے آقا نے ایک جملہ ارشاد فرمایا سی تواڈے چوں کسے نو موت نہ آئے مگر اس حال دے وچ کہ اللہ پاک دے کولوں چنگی امید رکھدا۔ اور میرے بھائیو تے میریو بہنوں بیٹی
دیو ہمیشہ اللہ الرحمن تو اچھے دیو نہ شکری نہ کریا کرو مایوسی نہ اختیار کریا کرو اللہ دی رحمت بڑی وسیع ہے حدیث پاک دے وچ آوندا ہے پوری کائنات دے لوگاں دیاں مراداں اللہ الرحمن سارے انو عطا فرما دین خدانیاں چ اونی کمی بھی نہیں آؤندی جنی سمندر دے وچ انگلی ڈبون دے نال اللہ وفات تو 3 دن قبل آمینہ دلال علیہ السلام فرما رہے نے لوگو تو انو موت آئے تسی اللہ تو چنگی امید رکھ دے ہو اللہ اللہ میں قرآن پاک پڑھ رہا سا اللہ دے خلیل نے اللہ حضرت ابراہیم تے کروڑا رحمتہ نازل فرما ہر حال دے ویچی رب تے راضی نے اللہ جی میں تو اڈی مرد اللہ جی میں تو اڈا حکم جے سونا میرے دکھ ویچ راضی میں سکھ نو چلے پاواں ہوں حضرت سلطان باہو رحمہ اللہ فرماندے نے ہر حال دے وچ رب تے راضی رہنا سکھو اللہ نصیب فرما جناب ابراہیم علیہ السلام قوم والیاں تو نکلے وقت دا حکمران بھی دشمنے تے گھر دا باپ بھی زمانے اگ دے وچ گرائے گئے اللہ دی تقسیم تے راضی اگ دے وچ گرائے گئے تے زبان تے جاری ہے حسبنا اللہ و نعم الوکیل مشکلہ آجن وظیفہ نوٹ فرما لو حالات بدل جن وظیفہ نوٹ فرما لو دل بے قرار بے چین ہوئے وظیفہ کریا کرو حسبی اللہ و نعم الوکیل نعم المولا و نعم النصیر میرے اللہ منو کافی نے علیہ اللہ بکافن عبدہ قرآن کہہ رہے ہیں اللہ اپنے بندے دے واسطے کافی نہیں ہے تے جدو بندہ یقین کامل دینا اللہ دے کولو اچھی امید رکھ کے کہہ دے حسبی اللہ منو اللہ کافی نے بولو شک دی مایوسی دی باقی گنجائش رہندی ہے اللہ حضرت ابراہیم اگ دے وچوں بھی نکالے گئے کیوں رب تے امید چنگی سی حسن ظن سی اللہ دے متعلق ہن اگ چوں نکلے وقال انی ذاہب الی ربی سیہدین کہنے لگے میں اپنے اللہ پاک ول جا رہے ہیں میں چھڑ دینا پنڈ میں چھڑ دینا محلہ میں چھڑ دینا علاقہ میں اپنے اللہ جی دی طرف اللہ جی دے راہ دی طرف ہجرت کرنا حضرت خلیل دا ایمان سی اللہ دے کولوں چنگی امید رکھی دیئے اللہ کدے بھی اپنے بندے دی کانڈ نہیں جے لگن دیں چلے گئے امتحان اولاد نہیں ملی دعا فرماؤ میرے جڑے ویر بے اولاد میرے مجمع چ بیٹھے نے اللہ نیک اور صالح نرینہ اولاد عطا دعا مک فرما رہے ہیں چنگی امید ربی حبلی من الصالحین اللہ منو نیک پتر نصیب فرما دیو تے جدوں رب دے کولوں چنگی امیداں لا لئیے فبشرناہ بغلام حلیم پھر رب امیداں انج پوریاں فرماندے نے تروی او عطا فرمایا جس پتر دی طبیعت دی گوائی اللہ الرحمن نے آسمان تو نازل فرمائی پھر ایک وقت آئے ابراہیم میرا تصور کہندہ ہے جدوں میں آواز ہوندی ہوئے گی میرے خلیل جواب عرض کر دے ہونگے لبیک یا رب جلیل اللہ جی کی حکم ہے اللہ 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 فرمایا اپنے بیوی بچے نو اجڑا ساری عمر پیچھو منگ منگ کے پتر ملے آجے اینو جنگل بیابان دے وچ چھڑ اللہ حضرت ابراہیم علیہ السلام نے اپنی بیوی ماجی حاجرہ رضی اللہ عنہ بیٹے اسماعیل علیہ السلام نو نال لیا جنگل بیابان دے وچ چلے گئے جتھے اج بیت اللہ شریف ہے دعا کرو اللہ زندگی چ بار بار بیت اللہ دی حاضری نصیب فرمان
اس وقت ویرانہ سی ایتھے اللہ دا حکم ہے تے اللہ دے کولوں امید بھی چنگی ہے کچھ کھجوراں نے تھوڑا جہا پانی ہے دودھ پیندے اسماعیل نو تے ان دی والدہ نو چھوڑ کے جناب خلیل واپس چلے مڑ کے نہیں ویندے کتے مڑ کے ویکھیا تے بیوی بچے دی محبت اللہ دے حکم تے غالب نہ آ جائے تے دعا کر دینے ربنا انی اسکنت من ذریتی بواد غیر ذی زرع عند بیتک المحرم ربنا لیقیموا الصلاة فاجعل افئدة من الناس تهوی الیہم وارزقهم من الثمرات لعلهم یشکرون۔ حضرت ابراہیم دعا کر رہے ربنا انی اسکنت من ذریتی بواد غیر ذی زرع عند بیتک المحرم۔ اللہ میں تواڈے حکم تے اپنے بیوی بچے نو ایسے جنگل بیابان دے وچ چھوڑ کے جا رہے ہاں اللہ میں تواڈے تے امید رکھنا میرے اللہ منو کدے بھی ضائع نہیں فرمان گے۔ آمینہ دے لال فرمان دے نے جناب ابراہیم جدوں چلے تے ماں جی حاجرہ دوڑ کے پیچھے آئیاں تے عرض کر دیاں نے ابراہیم اس جنگل بیابان دے وچ کدے آسرے تے چھوڑ کے جا رہے ہو تے انج کر کے اشارہ کر دینے میں اللہ دے آسرے تے چھوڑ کے جا رہے ہیں تے بی بی حاجرہ دی بھی اللہ تو اچھی امید ہے کہن لگیاں ابراہیم جے رب دے آسرے تے چھوڑ کے جا رہے ہو تے چلے جاؤ میرا ایمان ہے اللہ سانو کدے بھی ضائع نہیں فرمان گے۔ اچھی امید اللہ دے کولو ہمیشہ رکھنی چاہیے وگرنہ امیجن کرو یار کتنا مشکل ایک عورت دودھ پیندا گودی دے وچ چھوٹا جہا بچہ عرب دا تپ دا صحرا جنگل بیابان ہے کوئی بندہ بشر تے کوئی انسان آس پاس کوئی اللہ میرے دوستو اگر ساڑی زندگی دے وچ بھی دکھاں دے اندھیرے ہیں غماں نے ڈیرے پائے نے تے اللہ دے واسطے مائی نہ ہویا جے بی بی حاجرہ دے عزم یقین تے کامل توکل اور اللہ تو اچھی امید تے حسن ظن دی تعلق ابراہیم چلے جاؤ اللہ پاک دے آسرے تے چھڑ کے چلے ہو اللہ میں عربی دی ایک کتاب دے وچ پڑھے ہے ایک جوان عربی لڑکے دی موت دا وقت ہے او دی ماں رو رہی ہے آندھا ماں کیوں رو رہی ہیں آندھی ہے جوان پتر ہاتھوں نکل رہے ہیں فوت ہون والا ہے کہنے لگا نہیں اماں فوت ہو کے والا کتھے جانا ہے کہنے لگی اللہ دے کول تے کہنے لگا پھر پریشانی کا دیئے اج تک جڑی خیر ملی ہے اللہ دے کول ہی تے ملی ہے اے حسن ظن اور یقین اور اچھی امید اپنے اللہ جیتے رکھیے حضرت حاجرہ نے سلام اللہ علیہا اچھی امید رکھی ملکی پہ آ زمزم دا بابرکت چشمہ بھی ملے ہے اچھی امید دی وجہ تو بیت اللہ دی آبادی بھی ہو گئی اچھی امید دی وجہ تو صفا تے مروہ او عمرہ کرن والے ہو حج تے جان والے ہو ان الصفا والمروہ من شعائر اللہ حج تے عمرے دے مناسک دے وچ صفا تے مروہ دی سائی ملی ہے کدے پاروں بولو حضرت حاجرہ دی اچھی امید دے پاروں اللہ اللہ بابا سمسام کیا کر دے سن صفا مروہ تیرے شعائر نے
اوتھے کھلو کے منگیا شاعر نے مائی ہاجرہ وانگوں بے صبری دیاں پھیریاں پان نو جی کردا اللہ مدت گزری جے سکھ دیاں نو جوگی سانگ بنان نو جی کردا تیرے کر دے دوالے نس نس کے میرا پھیریاں پان نو جی کردا حضرت حاجرہ دے صفا تے مروہ والیاں نشانیاں ملیاں نے لوگو حضرت حاجرہ دی اچھی امید اللہ پاک دے میں گل موک دی موکاواں حضرت حاجرہ دی اللہ تے نیک امید حسن زن سی انعام کی ملے ہے اللہ نے حاجرہ دے بیٹے اسماعیل دی لڑی چوں حضرت محمد الرسول اللہ پیدا فرما دیتے صلی اللہ علیہ کدے پاروں اللہ پاک تے اچھی امید رکھے آکو اللہ نصیب فرما دیں میں قرآن پاک پڑھ رہا سا ایک اور نبی اللہ دے نال ملاقات ہو گئی ایک کون نے جناب یعقوب علیہ السلام گل مختصر کر دیاں حضرت یوسف نو پرا لے گئے خودے وچ سٹ دیتا وَأَوْحَيْنَا إِلَيْهِ لَتُنَبِّئَنَّهُمْ بِأَمْرِهِمْ هَذَا وَهُمْ لَا يَشْعُرُونَ حضرت یوسف خودے وچ گرائے گئے اللہ فرماندے نے میرے یوسف پریشان نہ ہویا جے تے اللہ پاک تو جدوں اچھی امید رکھیے میں پھر تو ہراواں گا اگر ساڑی زندگی دے وچ بھی غماں دکھاں پریشانیاں دے اندھیرے نے اپنے آندیاں بے وفائیاں نے اپنے خون دے رشتے سفید ہو گئے نے نبی اللہ حضرت یوسف والویک لیا کرو اپنے آنے خود اندھیرے چ گرایا اللہ فرماندے نے منو بھی رب کنے کہنے میں خود اندھیرے چو نکال کے مصر دے تخت دا وارث نہ بنا دیا امید اللہ تو اچھی لگاؤ اللہ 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 حضرت یوسف علیہ السلام مصر چلے گئے وقت گزر گیا بنیامین بھی باپ دے کولوں جدا ہو گئے سورہ یوسف دے وچ ایک سبق بار بار پڑھایا جا رہا ہے واللہ غالب علی امرہ ہر کم تے بولو غالب کون ہے اسی گھبرا جانے ہیں پریشان ہو جانے ہیں اور کی ہو جانا ہے اللہ پاک دے کولوں حسن زن نہ چھوڑیا کرو ورے گزر گئے حضرت یعقوب علیہ السلام پریشان پہلے گھر آئے سن وَجَاءَ أَبَاهُمْ عِشَاءً يَبْكُونَ جدوں یوسف ٹوریا ہوئے تے واپس آندا یوسف نظر نہ آئے ایسے دکھ دا اندازہ ایس کتاب دے اتارن والے دی قسم جے او نہ ماپیاں تو علاوہ کوئی نہیں جے کر سکدا آج بنیامین بھی نظر نہیں آئے تے حضرت فرماندے نے قَالَ بَلْ سَوَّلَتْ لَكُمْ أَنفُسُكُمْ أَمْرًا فَصَبْرٌ جَمِيلٌ
असल्लाहु अन यातियनी बिहिम जमिया इन्नहु हुवल अलीमुल हकीम वतवल्ला अन्हुम वकाला या असफा अला यूसुफा वबयद्दत ऐनाहु मिनल हुज़्नि फहुवा कज़ीम। भाई आ गए अगे आके कहंदे सन यूसुफ नू बगियाड़ खा गया। अज जाके कहंदे ने अबू तेरा बिन्यामीन चोर निकले। अगे यूसुफ की जुदाई का सदमा अजे बाप नू उठन नहीं देंदा। अज जाके कहंदे ने तेरा बिन्यामीन भी गिरफ्तार हो गया है। ते हजरत नबी यकूब फरमांदे ने काला बल सव्वलत लकुम अनफुसुकुम अमरा, ये ते तुहाडियां अपनियां ही कोई बनाइयां होइयां गल्लां बातां ने। फसब्रुन जमील, मैं सबर ही कर सकना। रोंदे ने इन्ना को रोंदे ने। यूसुफ दी जुदाई दे विच हजरत याकूब दियां अखां दी बिनाई भी चली गई। पता जे उस्मान मरकज वाले हो हथी दफन कर लईए, हथी मिट्टी पा लईए, वक्त दे नाल सबर आई जांदा है। लेकिन बिछड़ गया ते दूर गया दी, बिछड़ गया ते दूर गया दी आस दिलां विच रहिंदी। हथी दफन जिन्हां नू करिए ओ मुखी आस उन्हां दी। हथी अगर दफन कर लईए ते वक्त दे नाल वडेरे बाप नू भी सुकून आ जांदा है। हथी दफन कर लईए वक्त दे नाल औलाद भी संभली जाती है। वक्त दे नाल मापियां दी जुदाई दा दुख घट ही जांदा है। लेकिन जेड़े दुनिया दे मेलियां दे विच खो चुके होन, मैं दुआ करना अल्लाह जिन्ना मावां दे पुत्र गुम हो गए, अल्लाह जिन्ना दियां औलादां जिन्ना दे प्यारे रिश्ते गुम हो गए, अल्लाह अरशां वाले अपनी रहमत दे नाल उन्हां नूं अपने घरां दे विच आउणा नसीब फरमा दिओ। ते हजरत फरमांदे ने फसब्रुन जमील, मैं सबर ही कर सकना। ते एक मैं अपने अल्लाह ते चंगी उम्मीद ही रखना। की पढ़ा रहा? अल्लाह ते चंगी उम्मीद रखिया करो। अल्लाह दे नबी फरमांदे ने असल्लाहु अन यातियनी बिहिम जमिया। अगे यूसुफ गुम होया सी, हुन बिन्यामीन भी गुम हो गए। मेरे अल्लाह मेरी हिम्मत तो ज्यादा मेरे ते बोझ नहीं पाएंगे। असल्लाहु अन यातियनी बिहिम जमिया। मेरा दिल कहंदा है मेरी अल्लाह ते अच्छी उम्मीद, मेरा हुस्ने ज़न अपने अल्लाह ते एवे। अगे एक गवाचा सी, अल्लाह मेरे दोवें पुत्र मैनू वापस लौटा देणगे। वतवल्ला अन्हुम, नबी अल्लाह एक कमरे दे विच चले गए। दुनिया वालियां दे सामने रोइए, दुनिया वाले मजाक उड़ाते ने। वतवल्ला अन्हुम, पुत्रां दे कोलों साइड ते चले गए। वकाला या असफा अला यूसुफा, ते कहने लगे हाय यूसुफ अज बड़ी याद आ रहे हैं, हाय यूसुफ अज तेरी याद बड़ी आ रही है। वबयद्दत ऐनाहु मिनल हुज़्नि, यूसुफ यूसुफ कर दे। इन्ना को रोंदे ने कि अबू दियां अखां दी बिनाई भी चली जाती।
پتر نہ باپ نو حوصلہ دین دی بجائے مینے دین دینے، تانے مار دینے، آندے نے رو رو کے یوسف دی جدائی دے وچ اپنے آپ نو ہن ہلاکی کر لینا جے۔ پنجابی دے وچ آندے نے سیک اونوں لگدا جدی اگ بلدی ہوئے، اور دکھ اونوں ہوندا جدے اپنے جدا ہو گئے ہن اپنے آپ نو ہلاکی کر لینا جے۔ اللہ دے نبی، اللہ تے حسن ظن نیک امید فرماندے نے انما اشکو بسی وحزنی الاللہ۔ آ دعا یاد کر لے آجے، انما اشکو بسی وحزنی الاللہ۔ میں اپنے غم و علم دی فریاد اپنے اللہ دے اگے ہی کرنا، میری اللہ تے اے امید اللہ تے میرا یقین ہے، میرے اللہ میرے یوسف نو ضرور واپس لوٹان گے۔ پھر لوگوں جدوں رب تے نیک امید رکھی ہوئے، گیا چھوٹا جہا یوسف سی، واپس مصر دا بادشاہ بن کے عطا کر دیتا گیا۔ اللہ اللہ حق اللہ، اللہ دی ذات یقین رکھیے، نیک امید رکھیے، نہیں سمجھے؟ میرے تے تو اڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ السلام طیف دے وچ گئے، اللہ دی توحید انہاں لوگاں نو سنائی، بدلے دے وچ انہاں دشمنی کیتی۔ حضور علیہ السلام زخمی حالت دے وچ ایک باغ دے وچ بیٹھے نے، پہاڑاں والا فرشتہ آ گیا، عرض کر دے اللہ دے نبی جی اجازت دیو، میں انہاں دو پہاڑاں دے درمیان انہاں طیف والیاں نو کچل کے رکھ دیاں، پر میرے مصطفیٰ رحمت للعالمین نے درود پاک پڑھیے صلی اللہ علیہ وآلہ وسلم۔ آقا فرماندے نے نا حضور او پتھر مار رہے نے، تے آقا فرماندے ہونگے اب پتھر مارن والے یارا جے تو نیڑے آویں، قسم خدا دی سینے لاواں تو سیدھا جنت جاویں۔ فرشتہ کہہ رہے اللہ دے نبی جی اجازت دیو، میں انہاں نو تیس نیس کر دیاں، تباہ برباد کر دیاں۔ میرے آقا فرماندے نے نہیں، میں اللہ دے کولوں امید رکھنا، گل امید دی آ گئی، مینو اپنے اللہ جی دے کولوں امید ہے، اے نہیں چلو انہاں دی آل اولاد دے وچوں ہی رب دے منن والے آؤں گے۔ اور جدوں نیک امید رکھیے، میں طیف دا سفر کئی دفعہ کیتا ہے الحمدللہ، یقین کرو پورے طیف دے لوگ معاہد بھی نے، نمازی بھی نے تے مہمان نواز بھی نے۔ ایک کدا نتیجہ ہے کہ میرے مصطفیٰ نے رب دے کولوں چنگی امید لگائی سی صلی اللہ علیہ وآلہ وسلم۔ اگے چلیے، ہجرت دا سفر ہے، غار ثور دے اندر کافر تعاقب کر دے پیچھے پہنچ گئے، سیدنا صدیق اکبر رضی اللہ عنہ پریشان ہو گئے، پتہ نہیں کی بنے گا۔ تو نبی علیہ السلام فرماندے نے یا ابا بکر، او پیارے ابو بکر، ما ظن کا
تیری امید کی ہے، تیرا یقین کی ہے۔ اثنین اللہ ثالثہما، اور جڑے دو نے تے دوواں دے نال اچھی بولو تیسرا کون ہے؟ بولو کون ہے؟ اللہ اذ اخرجہ الذین کفر ثانی اثنین اذ ہما فی الغار اذ یقول لصاحبہ لا تحزن ان اللہ معنا۔ ابو بکر رب دے کولوں اچھی امید رکھیے، پریشان نہیں ہونا۔ اسی دعا تے تیجا کون ہے؟ جدے نال اللہ نے اچھی بولے، تیجا کون ہے؟ اللہ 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 دے کولوں اچھی امید رکھیا کرو۔ سبحان اللہ سبحان اللہ۔ تے رب دے کولوں نا جہو جی امید لائیے۔ اللہ کریم فرماندے نے انا اندہ ظنی عبدی بھی، میرا بندہ جویں دا گمان کر لے میں اویں دا بن کے وکھانا۔ ہن اللہ پاک دے کولوں اساں کی کرنا ہے؟ چنگی امید لگانی ہے۔ حضرت سلمہ بن دینار رحمہ اللہ ایک ولی گزرے نے، کسی نے پوچھا سناؤ ساری عمر کی جوڑے آجے، بینک بیلنس کیجے، جمع پونجی کیجے، ساری عمر کی کمایا جے۔ حضرت سلمہ بن دینار رحمہ اللہ کہنے لگے اللہ پاک تے حسن ظن نے میں ساری زندگی اے ہی کمایا ہے، تے جدہ رب تے یقین ہوئے ایمان نال دسیا جو بندہ کدی ڈول دے، جدہ اللہ پاک تے اعتماد ہوئے بھروسہ ہوئے، اللہ پاک دے کولوں جیسی امید لگا لو اللہ کریم ویسا معاملہ فرما دین دینے۔ حضرت مالک بن دینار رحمہ اللہ جدو فوت ہوئے سن نا، کسی نے خواب دے وچ ویکھیا مالک اللہ پاک نے کیسا سلوک کیتا ہے؟ کہنے لگے اللہ پاک نے منوں معاف فرما دیتا ہے، چھوٹیاں موٹیاں غلطیاں قصور تے نکلے سن، پر اللہ پاک نے میرے تو سوال کیتا، میں کہا اللہ تیری ذات تے بڑی چنگے دی امید ہے، ساری زندگی بڑی اچھی امید رکھی ہے، میرے مالک نے میریاں چھوٹیاں موٹیاں خطاواں بھی معاف فرما دیتی ہیں۔ حضرت عبداللہ بن مبارک رحمہ اللہ عرفہ والی رات دعا کرو اللہ اس 2026 والے حاجیاں چے ساڑھا نام لکھ دینا۔ میدان عرفات والی رات عبداللہ بن مبارک فرماندے نے میں حضرت سفیان دے خیمے چلا گیا۔ حضرت سفیان گھٹنیاں دے بل زاروں کے تار رو رہے ہیں، حاجیو اللہ توڑا حج قبول فرمان، حج ایسی عبادت ہے جدوں حج کر کے واپس کر آئیے میرے مصطفیٰ نے فرمایا گناہاں تو انج پاک ہو جاندہ جی میں ماں دے پیٹ چو اجی پیدا ہویا ہوئے۔ حضرت سفیان رو رہے نے، عبداللہ بن مبارک فرماندے نے میں بھی رون لگ پیا۔ حضرت سفیان میری طرف دیکھیا، پوچھن لگے عبداللہ کچھ پوچھنا چاہندے ہو؟ میں پوچھیا اے اینا میدان سجیا ہے، حاجی آئے نے پوری دنیا تو، والا اینا دے وچ کوئی بد نصیب بھی ہوئے گا؟ توجہ کرے آجے، اینا جو میدان سجیا ہے اینا دے وچ کوئی بد نصیب بھی ہوئے گا؟ حضرت سفیان کہنے لگے ہاں اینا حاجیاں چوی بد نصیب او ہوئے گا
جڑا اللہ تے چنگا گمان نہیں رکھدا، جنہوں یہ یقین ہی نہیں کہ میرے اللہ مینوں بخشنا کہ نہیں بخشنا، اور رب تے یقین ہوئے تے مینوں ایس کتاب تے اتارن والے اللہ جی دے چہرے دی قسم جے اللہ تے دوزخ دے وچوں بھی کڈ لے آندے جے۔ آخری لفظ سن لو تے میرا سلام ہے میرے تے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے دو جہنمیاں نو اللہ جہنم دے وچوں نکالن گے، انہاں دی کوئی انویسٹیگیشن ہوئی انہاں دے کوئی پوچھ پرتیت ہونی ہوئے گی، دو جہنمیاں نو جہنم چوں نکالیا جائے گا، پھر اللہ حکم فرمان گے انہاں نو واپس سٹاؤ، انہاں دے وچوں ایک دوزخی تے چپ رہے گا تے ایک دوزخی کہے گا اللہ میں تے نہیں جانا دوبارہ جہنم دے وچ۔ اللہ پوچھن گے کیوں؟ کہے گا اللہ جدوں ایک واری کڈیا جنا میرا تواڈے تے نیک گمان تے میرا تواڈے تے یقین تے چنگی امید اے سی میرے اللہ ہن مینوں دوبارہ نہیں سٹن گے۔ اللہ کریم فرمان گے اور میرے اب بندیا جے اینا میرے تے یقین سہی جا تیرے گناہ معاف کر کے تینوں جنت عطا فرما دیتی ہے۔ دعا ہے اللہ مینوں تے تانوں اپنی ذات تے کامل یقین، حسن ظن اور اچھی امید دی توفیق نصیب فرما۔